لگا گھیو کھا کے آیا کر۔ ایہدی نکھڑ کے قاسم نبھدی پئی اے بلا، اساں کوئی نکھڑ کے مر ونجنا اے۔ پیر اسد ریاض شیرازی صاحب، پیر علی زین بادشاہ شیرازی صاحب، ارمان گلاں دے لگدن۔ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈے۔ جی بسم اللہ جی، مرشد پاک خان صاحبان، سائیں میرے صدق دا عالی شان محل، بسم اللہ جی سگلا صاحب، میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا اے۔ او دورے واقع حال بے وسیاں دے، اتوں غربت پھیر کرا چھڈیا اے۔ تے متاں پاک انا مجروح ہووے، او تاں ہر انسان چ ہوندی اے نا، متاں پاک انا مجروح ہووے، بے سک نوں صبر دا پھا چھڈیا اے۔ اوئے اونوں قاصد ونج کے دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ۔ اک منٹ، اک منٹ۔ تسی امداد دے لو۔ توں مینوں ذہن توں لاہیا، میں تینوں جہان توں گھلوں۔ آ کے مڑ بکھی گیا تے بکھی گیا نا، مڑ سادات دی نوکری چ کالا ترکڑ ہو کے پڑھ۔ توں آکھیا ذہن توں لاہ چھڈیا۔ گل جیہدا لڑائی دی اے۔ آرام تاں کر، تینوں پگ کیں بنھائی اے؟ اچھا، مڑ میں بنھائی اے تاں سن۔ سائیں، مرشد، اس آکھیا تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا اے۔ عاقب بھائی، بندے بھج کے سانجھ بنا لیندے نے۔ بندے بھج کے سانجھ بنا لیندے نے، پچھے ڈر نقصان توں ویندے نے۔ بندے بھج کے سانجھ بنا لیندے نے، وت ڈر نقصان توں ویندے نے۔ کئی ہتھ دھو باہندے نے سنگتاں توں، کئی کملے جان توں ویندے نے۔ ستیانوی، اے ٹھیک اے پھٹ گئیاں سنگتاں دے، چیتے کدن دھیان توں ویندے نے۔ او ساڈے کان تاں